کے ساتھ پڑھیں کہ ہم پڑھتے ہیں، حضور سنتے ہیں اور سن کے اپنے غلاموں کا جواب بھی دیتے ہیں۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ مختصر سی میری کہانی ہے، مختصر سی میری کہانی ہے، جو کچھ بھی ہوا کا یہ آپ کی مہربانی ہے، جو کچھ بھی ہوا کا یہ آپ کی مہربانی ہے، اور جتنی سانسوں نے لیا ہے نام آپ کا، بس یہی میری زندگانی ہے، بس یہی میری زندگانی ہے۔ تسی پڑھو نا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ اس بات کی محفل ہے۔ ہاں مدینے میں نو دفناؤ، قبر جانے نبی جانے، مدینے میں نو دفناؤ، قبر جانے نبی جانے، صدا محمد دا حشر جانے نبی جانے، صدا محمد دا حشر جانے نبی جانے، اور میں منتا کہ بوکھا سفر یارو اے برزخ دا، میں منتا کہ بوکھا سفر یارو اے برزخ دا، کفن تے کلمہ لکھ چھوڑو، سفر جانے نبی جانے، کفن تے کلمہ لکھ چھڑنا، سفر جانے نبی جانے، او مینوں قبر دا خوف دے دے کے تسی یارو کیوں ڈراندے ہو، قبر دا خوف دے دے کے تسی مینوں کیوں ڈراندے ہو۔ میں سنیا میرا عقیدہ ہے کہ اتھے سرکار آنا ہے، او ڈر جانے نبی جانے، اتھے سونے نے آنا ہے، او ڈر جانے نبی جانے، مدینے میں
نو دفناؤ حشر جانے نبی جانے تے پتر پاویں او لکھ جہان تو مندے نے پر ماواں آکھن سارے جگ تو چنگے نے او پتر پاویں او لکھ جہان تو مندے نے پر ماواں آکھن سارے جگ تو چنگے نے میرا پت بسم اللہ ہائے بسم اللہ دیاں نت صداواں لب دیاں نہیں تر جان جہ کے وار تے ماواں لب دیاں نہیں ہائے تر جان جہ کے وار تے ماواں لب دیاں نہیں او ماں پیو دے سر سے او دیاں موجاں مار دیاں او ماں پیو مر جائے تے پابیاں بھی نہیں جان دیاں او باپ نہ ورگے او پیار دلا سے لب دے نہیں تر جان جہ کے وار تے ماں پیو لب دے دے تے بے ادبی جے ماں دی کیتی تے پھر کچھ نہیں رہنا پلے او رب نے جنتی رکھ چھڑی ماں دیا پیرا تلے تے کوئی عمل نہ ہوئے پلے تینت ویکھی صورت مادی او لکھا کروڑا ہجاں تو افضل کہ وار زیارت ماں دی تے ماں دی خدمت کر مستاوی تے اچھا رتبہ پایا او ماں ہے پیدا مرشد اجمل تے باہو نے فرمایا قبر وچ ملے پہ جانا اے خاصاں دا تے آمدہ گج کیا کو سبحان اللہ او قبر وچ ملے پہ جانا اے خاصاں دا تے آمدہ قبر وچ ملے پہ جانا اے خاصاں دا تے آمدہ کیونکہ کفن میلا نہیں ہوڑا محمد دے کفن میلا نہیں ہوڑا محمد دے غلام دا جڑا حضور دا غلام ہے نا ایک بار میں نال بیٹھ کے پڑھ لے کفن میلا نہیں ہوڑا محمد دے اچھا آگے نہ پڑھ کے عمل کر گواہ بڑھ ایسا کفن میلا محمد دے غلام اور محمد دی مرضی پہ اے بیڑا پار ہونا نہیں آنکھو سبحان اللہ محمد دی مرضی پہ
بیڑا پار ہونا نہیں او جنا سونے محمد نو من لیا او نالے آساں ہو جانا سفر اگلے مقام دا او نالے سوکھا ہو جانا سفر اگلے مقام دا کفن میلا نہیں ہونا محمد دے کفن میلا نہیں ہونا محمد دے غلام دا کھڑے ہو جی دوش اسلام نے سبات نشد دا مصطفیٰ جانے رحمت بلا کھوں سلام مصطفیٰ جانے سلام شمع بز میں ہدایت پیدا کو سلام شمع بز میں ہدایت پیدا کو سلام اور جن کی ماں فاطمہ اور جن کا بھائی حسن اور نانا نبی اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں پیدا کو سلام آسیے تھام لو دامنے مصطفیٰ آسیے تھام لو دامنے مصطفیٰ دامنے مصطفیٰ آسیے رب کی رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام محبوب جو ہو رب کو جڑی گل منوا سکدے او تیری عرش فرش تے پئی پئیے گناہگار چھڑوا سکنے تے ساری زندگی ہویا سایہ مل چکی تے برے ہو ساڈے نیک لکھوا سکنے ہویا سایہ آسیاں پروانیاں نو ہو جتا کون بلوا سکنے ستی کہے آل رسول اور یہ سلام عاجزانہ ہو قبول